جیت کمانڈر جرت دکھاوین تے وطن واپس آوین کوئی گرفتار کہنا کرے سی ملک دی سب تو بڑی عدالت یقین دہانی کروین دی پئیے باہر بیٹھے راس ہو تا وارنٹ بھی نکل سن ایمے نہ تھی وے جو انہاں کو ناش خوشگوار حالات چامنا پوے این آر او کیس چیف جسٹس دے ریمارکس آکھیا پرویز مشرف دے کمر درد دا اتنا بھی بندوبست کیتا ہے ایک ڈار صاحب ہن ایک اے صاحب ہن پرویز مشرف واپس آمن کیتے تیار ہن وکیل دا موقف مقبوضہ کشمیر ریاستی دہشت گردی اقوام متحدہ دے سیکرٹری جنرل معاملے دا جائزہ گھنن کیتے بھارت پہنچ گئے نریندر مودی نال ملاقات کرے سن حریت رہنماما دا انتونیو گوتریس کو خط مقبوضہ وادی دی صورتحال بھارتی فوج دے مظالم تو آگاہ کیتا کراچی عبداللہ کالج نال ٹریفک حادثہ تیز رفتاری تو بس الٹ گئی دہ بندے زخمی طبی امداد کیتے عباسی شہید منتقل کر لیا گیا صوفی بزرگ سائیں انور شاہ دا عرس گھوٹ کے تری روزہ تقریبات زائرین دی آمد جاری لوک فنکارا کلام پڑھتے خود داد وصول کی دی